يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ والو پہلے اس مقام عالی شان دی پہچان فرما لینا۔ اے مقام اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا دوسرا سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 19واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا صاحب کعبہ قوسین او ادنا سید اعظم مرشد اعظم رہبر اعظم قائد اعظم امام اعظم جناب محمد الرسول اللہ، درود پاک کی آواز سارے دی ہونی چاہیے، جنوں سرکار نال جنہ پیار ہے وہ اونا بلند آواز نال پڑھے، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مدینہ منورہ اندر نازل فرمایا۔ حضرات و حاضرین، اج دا 20 اگست 2021 دا اے عظیم الشان خطبہ جمعہ جدے اندر میں اور تسی بتوفیق اللہ تعالی برحمت اللہ تعالی بإذن اللہ تعالی حاضر ہاں۔ اللہ میری حاضری تساں احباب دی تشریف آوری نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ میرے واسطے
اے مسرت دی بھی بات ہے، خوشی دا موقع ہے۔ حافظ القرآن والحدیث میرے محسن و مربی جناب استاد محترم حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب حفظہ اللہ تعالی، انہاں دے مرکز دے اندر اور انہاں دے موجودگی اندر خطبہ جمعہ دی صورت اندر میرے مالک نے منو سبق سنان دا موقع عطا فرمایا ہے۔ اللہ اپنی رحمت دے نال صحیح معنی اندر مینو اج استاداں نو سبق سنان دی توفیق عطا فرمائے۔ اے مہینہ محرم الحرام دا اے تو اسلامی سال دی ابتدا ہوندی ہے۔ اس تو پچھلا مہینہ ماہ ذوالحج جدے تے اسلامی سال دی اختتام ہوندا ہے، یہ دوویں مہینے قربانیاں اور شہادتاں دے اعتبار نال معروف نے۔ ماہ ذوالحج دی 10 تاریخ اندر سیدنا اسماعیل علیہ السلام، آنکھوں تے صحیح نہ یار، علیہ السلام انہاں دی قربانی دا واقعہ بے مثال اور تاریخ ساز ہے۔ ذوالحج دی 18 تاریخ اندر صحابی مصطفیٰ شہید مدینہ مظلوم مدینہ آقا علیہ السلام دے دور داماد جامع القرآن جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی المناک اور کرمناک شہادت بھی تاریخ دا بہت بڑا حصہ ہے۔ اگے ہے محرم دی 1 تاریخ اندر صحابی رسول مراد مصطفیٰ سسر نبی داماد حضرت مولا علی خلیفہ ثانی حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ کتھے ہوئی؟
مسجد نبوی اندر مصلی مصطفیٰ تے اور کیویں ہوئی نماز دی حالت اندر۔ اور اس محرم دی 10 تاریخ اندر نواسہ رسول جگر گوشائے بطول بسر علی گلستان رسالت دی کھل کھلاندی ہوئی کلی حضرت حسین بن علی جڑا مندہ ہے وہ تے بولے، اجے بھی سارے نہیں بولے، حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی اور انہاں دے 72-71 ساتھیاں دی کتھے ہوئی؟ میدان کربلا اندر۔ اور کیویں ہوئی؟ نماز دی حالت اندر۔ سبحان اللہ۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ مظلوم نے تاریخ بول دی کہ جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا پانی بند ہویا، کوئی کہندا ہے 3 دن بند ہویا، کوئی لکھدا ہے 10 دن بند ہویا۔ ہویا تو ہے نا؟ حسین مظلوم ہے، پر سونے عثمان نالوں وڈا مظلوم کیڑا ہے؟ جنہاں دا پانی 40 دن بند ہویا۔ جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ میرا امام ہے، سونا عثمان بھی میری جان ہے، رضی اللہ تعالی عنہما۔ اور کون ہے عثمان؟ جنہ دے بارے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے۔ ابن عساکر ایک حدیث کی کتاب ہے، ان کے اندر روایت موجود ہے، آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا تے 70,000 بندے ایسے ہون گے جنہ تے جہنم دی اگ واجب ہو چکی ہوئے گی۔ چونیاں والیو، میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی سفارش کرن گے رب دے دربار اندر۔ اللہ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دی سفارش مان کے انہاں نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ پتہ ہے کون ہے عثمان؟ جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تے چلتے ہیں پھرتے ہیں، ایک مرتبہ نہیں، 2 مرتبہ نہیں، 5 10 15 20 25 مرتبہ نہیں، اور عثمان لوگوں جنہوں چلتے ہیں پھرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی
زبان نبوت چو 27 مرتبہ جنتی آکھیا. کنی مرتبہ؟ سارے بولو یار کنی مرتبہ؟ 27 مرتبہ. اور رشتہ داریاں بھی بڑیاں نے جناب عثمان دیا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. انج سمجھو کہ جو 5ویں نمبر تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دادا ہے وہ کوئی ماں اور باپ والوں جناب عثمان دا بھی دادا ہے رضی اللہ تعالی عنہ. آپ دا نام ہے عثمان. نام کیا ہے؟ ذرا سارے لوگوں نا نام کیا ہے؟ عثمان بن عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس اور بن عبد مناف. آپ دی ماں دا نام ہے عروہ بنت قریظ بن ربیہ بن حبیب بن عبد شمس بن عبد مناف. میرے آقا علیہ السلام دا نام نامی کیا ہے؟ محمد. سارے نہیں بولے محمد صلی اللہ علیہ وسلم بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف. کیسیاں کڑیاں نے جی. اور کون ہے عثمان؟ جناب عثمان دی والدہ دا نام ہے عروہ. جناب عثمان دی ماں دا کی نام ہے؟ عروہ. یہ دی ماں دا نام ہے ام الحکیم البیضا. یہ حضرت عثمان دی کی لگی؟ نانی. ماں دی ماں کی ہوندی ہے؟ نانی. یہ جڑی حضرت عثمان دی نانی ہے یہ میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام دی سکی پھوپھی لگدی ہے رضی اللہ تعالی. اور پھوپھی بھی اس لحاظ نال میرے آقا علیہ السلام دے والد محترم حضرت عبداللہ اور اے ام الحکیم البیضا ایک ماں وچوں اکٹھے یعنی جوڑے پیدا ہوئے سارے. انہیاں گہریاں رشتہ داریاں. اور ایک معروف اور مشہور رشتہ داری حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ، علامہ ابن قیم رحمۃ اللہ علیہ، علامہ فخر الدین رازی رحمۃ اللہ علیہ اور ملا علی قاری حنفی نے لکھے ہے کہ حضرت آدم علیہ السلام تو لے کے میرے آقا علیہ السلام تک کسے نبی دیاں 2 بیٹیاں ہو دے کسے امتی دے نکاح اندر نہیں آئیاں. اگر آئیاں نے تے میرے محمد دیاں 2 بیٹیاں جناب عثمان دے نکاح اندر آئیاں نے رضی اللہ تعالی عنہ. پر مظلوم ہے کہ پانی بند اور اتنے کسی تے ایک دن پانی بند کر دیو انہوں پوچھو وہ کی حال ہے. میرے عثمان دا 40 دن پانی بند. جمعے دی رات جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر آرام کر رہے نے، اپنے گھر اندر لیٹے ہوئے نے تے جگہ دے پیر علیہ السلام دے نال ملاقات ہو جاندیاں نے. نال صدیق و فاروق نے رضی اللہ تعالیٰ عنہما. میرے آقا فرماتے ہیں عثمان اور میرے پیارے عثمان 40 دنوں تو پیاس ہیں اور میرے 2 دھیاں دے گھر والے عثمان محمدی آنکھاں دے تارے عثمان صلی اللہ علیہ وسلم 40 دنوں تو پیاس ہیں. آنا آج اللہ نے تیریاں افطاریاں دے انتظام حوض کوثر دے میرے نال کر دیتے نے. سبحان اللہ سبحان اللہ. جناب عثمان بیدار ہوئے نا. جناب عثمان
اپنی بیوی نو بلا دینے اما جی نیلا نو بلا دینے آندے نہیں نیلا میری شہادت دے وقت قریب آ گئے نے میری شہادت دے ویلے قریب آ گئے نے اما جی نیلا رو کے فرما دیا نے عثمان کی دنیا گلا کر دے ہو جناب عثمان فرما دے نے نیلا اے ہونے ہونے منو آقا علیہ السلام ملے نے زیارت ہوئی ہے آقا حوض کوثر تے میرا انتظار فرما رہے نے جناب عثمان اپنا پنجامہ منگوا لیندے نے زیب تن فرما لیندے نے تے جمعے دا دن دے چونیاں والے ہو میرا پیارا عثمان قرآن منگوا لیندا ہے قرآن سامنے رکھے آئے تے قرآن دیاں تلاوتاں شروع ہو جاندیاں نے قرآن پڑھتے جا رہے نے منزل بر منزل قرآن دی ہے تو پڑھتے جا رہے نے تلاوت جاری و ساری نے اچانک چار باغی دیوار ٹپ کے اندر آ گئے اللہ اللہ انا کہ میرے عثمان تے حملہ کر دیتا ہے محمد بن ابی بکر کے بڑھ دے این میرے عثمان دی داڑھی پکڑ دے تے انو جناب عثمان آتے نے ہوئے بھتیجے محمد چھوڑ دے عثمان دی چٹی داڑھی چھوڑ دے عثمان دی سفید داڑھی کاش کے تیرا باپ ہوندا عثمان دی داڑھی نہ پکڑدا اس داڑھی دیاں بڑیاں قدراں اس داڑھی دیاں بڑیاں حیاواں اس داڑھی دیاں بڑیاں عزتاں اس داڑھی دیاں بڑیاں شرماں محمد بن ابی بکر شرما کے پیچھے ہٹ جاتا ہے ایک اور ظالم اگے بڑھیا کہ نامہ بن بشر لوہے دی لاٹھی میرے عثمان دے سر پاک وچ مار دائے لوہے دا ڈنڈا میرے عثمان دے سر مبارک وچ مار دے میرے پیارے عثمان عثمان بولنا ذرا رضی اللہ تعالی بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے تے زبان تو پڑھتے جا رہے نے بسم اللہ توکلت علی اللہ ذرا سارے کہو نا سبحان اللہ میرے پیارے عثمان بے ہوش ہو جاتے نے ایک اور ظالم اگے بدیا ایک اور بدبخت اگے بدیا ایک داڑھی دار خنجر دے نال میرے عثمان دے وار کر دیتا ہے میرے پیارے عثمان نو خنجر مار دے خون دے فوارے نکلے خون دیاں تدیریاں نکلیاں میرے پیارے عثمان دا خون مقدس خون قرآن دے ان الفاظ سے کرتا ہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ کیوں جی اترے لہو کے قطرے قرآن میں سمیٹے سونا میں تیروں سناوا اپنے استادہ نے موجودگی اندر سبق سناوا اترے لہو کے قطرے اترے لہو کے قطرے قرآن میں سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ کہ بستر پہ جا کے لیٹے اترے لہو کے قطرے قرآن میں سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ کہ بستر پہ جا کے لیٹے کر دھاریا تلاوت کر دھاریا تلاوت کر دھاریا لکھ کے لے جا چونیاں والے کر دھاریا تلاوت ہر قطرہ باوفادہ کر دھاریا تلاوت ہر قطرہ باوفادہ عرش پریت چرچا عثمان باہی
قرآن نو ٹھٹا مار دے اور چونیاں والے ہو اج پتہ ہی نہیں لگا جدے دل وچ قرآن نہیں او دے دل وچ عثمان نہیں بولنا ذرا جڑا قرآن دا گستاخ او عثمان دا سارے نہیں بولے اور جڑا قرآن دا گستاخ او عثمان دا گستاخ جڑا او قرآن دا بیری او عثمان دا بیری جدے دل وچ قرآن نہیں او دے دل وچ عثمان نہیں جدے دل وچ قرآن دا پیار نہیں او بدبخت لئیم دے دل وچ عثمان دا پیار نہیں اللہ اللہ ایک اور ظالم آیا یہ اپنی تلوار دے نال میرے عثمان تے وار کرنا چاہتا ہے بول وفادار بیوی پیار کرنے والی بیوی محبت کرنے والی بیوی وفادار بیوی بیٹھی ہے اما جی نیلا رضی اللہ تعالیٰ عنہ یہ وار روکن واسطے اینج اپنا ہاتھ اگے کر دیا نے اے ظالم نے کوئی ترس نہ کیتا وار کرتے سیدہ نیلا دیاں اے تین انگلا کٹ کے زمین تے ڈگ پئیاں جناب عثمان اپنی بیوی ولے دینے تے زبان نال فرما دینے اللہ جنہیں میری بیوی نو دکھ دیتا ہے اللہ دے دو میں پیر توڑ دے اللہ دے دو میں ہاتھ توڑ دے اللہ نو ذلیل کر دے اللہ نو جہنم واصل کر دے اور لوگو جناب عثمان تے وار ہویا میرے پیارے عثمان شہید ہو جاتے ہیں رضی اللہ تعالیٰ 44 لاکھ مربع میل دے حکمران شہید ہو جاتے ہیں آکھو نا انا للہ سارے آکھو یار انا للہ و انا الیہ راجعون اور چوڑیاں والے ہو ارد گرد توان والے ہو پروانے ہو قرآن دے ہو جان دے ہو نا جس بیوی دا خامد فوت ہو جائے انہوں تسلیاں دین واسطے اودا باپ آیا کرتا ہے انہوں تسلیاں دین واسطے اودا بڑا ویر آیا کرتا ہے اور جس بیوی دا سہاگ لٹ جائے انہوں تسلیاں دین واسطے اودے محلے دی مسجد دا خطیب تے امام آیا کرتا ہے پر 3 دن گزر گئے دے کوئی دل بستگی کرنے والا نہ آیا کوئی پیار کرنے والا نہ آیا کوئی سر پہ دستے شفقت رکھن والا نہ آیا کوئی حوصلہ دینے والا نہ آیا 3 دن گزر گئے ایک دن دوپہر دا ویل ہے اچانک دروازہ کھڑکیا اما جی نیلا نے سمجھیا شاید کوئی عثمان دا غمخوار آیا ہے شاید کوئی عثمان نال پیار کرنے والا ہے شاید کوئی عثمان نال محبت کرنے والا ہے دوڑ کے جا کے دروازہ کھول دیا نے ایک ظالم آیا ایک بدبخت اندر آیا آ کے میرے عثمان دے لاشے تے کھڑا ہو جاتا ہے پہلے گالیاں کڑتا ہے بکواس کرتا ہے زبان درازیاں کرتا ہے پھر اپنے گندے ناپاک ہاتھ دے نال جاؤ اے بدبختا اے کم کرن تو پہلے تیرا ہاتھ ٹوٹ کیوں نہ گیا اے کم کرن تو پہلے اے نازیبا حرکت کرن تو پہلے تو برباد کیوں نہ ہو گیا اور تو ہلاک کیوں نہ ہو گیا اپنے گندے ہاتھ دے نال میرے عثمان دے چہرہ پاک تے زوردار تماچا مار دے ہائے ہوئے ظلم ہائے ہوئے ستم اور چونیاں والے ہو جان دے ہو نا مرن دے بعد لڑائیاں مک جاتیاں نے ہائے ہائے مرن دے بعد سال مک جاتے نے مرن دے بعد جنگاں مک جاتیاں نے میرے عثمان دے دشمن کنے بیری نے کنے بدبخت نے میرے عثمان نو شہید بھی کر دیتا نے ظلم تو اجے بھی باز نہیں آ رہے گالیاں کردہ کردہ بکواس کردہ کردہ دفع ہو جاتا ہے 3 دن گزر گئے دے باغی مدینے دیاں گلیاں اندر اعلان کرتے ہیں خبردار کوئی عثمان دا جنازہ نہ اٹھائے جڑا اٹھائے گا انہوں قتل کر دیتا جائے گا اور ایک بی بی آ رہی ہے بختہ والی بی بی ہے
پاکاں والی بی بی ہے، مقدرہ والی بی بی ہے، آ کے مسجد نبوی دیاں سیڑھیاں اندر کھڑیاں ہو جاندیاں نے تے بول کے آندیاں نے اوے باغیو جنہیں مینوں پہچانے انہیں تے پہچانے جنہیں نہیں پہچانے سنو میں ام حبیبہ معاویہ دی بہنا ابو سفیان دی بیٹیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیویاں خبردار اگر تسی عثمان دا جنازہ اٹھان دیاں اجازت نہ دیتیاں میں رسول اللہ دا حرما دوپٹہ بردار کر کے مدینے دے بازار اندر آ جاواں گی باغیاں نے سمجھا رسول اللہ دی بیوی ہے مومنہ دی مائیں دوپٹہ اتار کے میدان اندر آ گئی آسمان پھٹ جائے گا قیامت صغریٰ قائم ہو سکتی ہے آندے میں ام حبیبہ جا تینوں جنازہ اٹھان دی اجازت ہے اماں جی ام حبیبہ نے اجازت نہیں میرے عثمان دا جنازہ اٹھیا لو 17 صحابہ میرے عثمان دے جنازے دے نال رضی اللہ تعالیٰ انہاں وچ میرے مولا علی وی نے انہاں وچ میرے حسن وی نے انہاں چ میرے حسین وی نے انہاں چ محمد بن طلحہ وی نے انہاں چ زبیر بن مطعم وی نے رضی اللہ عنہم اجمعین جنازہ جا رہا ہے جاندیاں جاندیاں جدوں میرے عثمان دا جنازہ روضہ مصطفیٰ دے کولوں گزریا تے آوازاں بلند ہوئیاں سونیاں اج تواڈیاں دو بیٹیاں دا گھر والا اج تواڈیاں دو بیٹیاں دا خامد عثمان اتنی بے دردی دے عالم اندر بے کسی دے عالم اندر بے بسی دے عالم اندر سونیاں تواڈے عثمان دا جنازہ جا رہا ہے اللہ اللہ وہ دیوانے کا جنازہ ہے ذرا گھوم کے نکلے محبوب کی گلی سے اور محبوب کی گلی سے ذرا گھوم کے نکلے محب کا جنازہ ہے محب کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے محبوب کی گلی سے ذرا گھوم کے نکلے جنازہ جا رہا ہے زبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ نماز جنازہ پڑھا دینے اور لوگوں انتہا ہو گئی ظلم دی حد ہو گئی ظلم دی باغی اپنے مکانہ دیا چھتاں تے چڑھ جاندے نے اج تیرے کسے پیارے دا جنازہ چونیاں دے بازار چوں نکلے لوگ تے پھلاں دیاں پتیاں سٹن اور لوگ خوشبواں سٹن لوگ طرح طرح دے پھل سٹن میرے عثمان کتنی مظلوم نے لوگ اپنے مکانہ دیا چھتاں تے چڑھ کے کوئی پتھر مار دے کوئی میرے عثمان دے جنازے تے وٹے سٹ دے ہائے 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 کوئی روڑے سٹ دے کوئی اٹے مار دے آندے نے صاحب کی قبرستان اندر نہیں دفناون دینا بالآخر صحابہ موقع پا کے ایک کونے دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دفن کر دیندے نے پھر میں خراج تحسین پیش کیوں نہ کراں اللہ اللہ اور لوگوں کسے شہید دی شہادت دی گواہی مکے دیاں گلیاں دیں گیاں کسے شہید دی شہادت دی گواہی مکے دا چونک دے گا کسے شہادت دی گواہی صدقے جاواں بدر دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی مسجد نبوی دا منبر و محراب دے گا عثمان عثمان تیرے تو صدقے تے لاکھ وارو میری جان قربان عثمان دیواری آئے گی میرے عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا رضی اللہ تعالی عنہ اے بھی مظلوم ہے ذی الحج والا بھی مظلوم ہے تے محرم والا بھی مظلوم ہے عثمان بھی مظلوم ہے حسین بھی مظلوم ہے اور سونے عثمان رضی اللہ تعالی
پیارے حسین رضی اللہ تعالی عنہ انہاں دا تذکرہ کرنا بھی ایمان ہے، بلکہ ایمان دی جان ہے۔ تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں دا بھی تذکرہ کرنا تے ایمان ہے نا۔ ایک دا کرنا ہے، سارے دا کر۔ اہل حدیث پیار دا سبق دیندا ہے، اہل حدیث محبت دی دعوت لے کے آندا ہے، اہل حدیث سارے دا احترام کرتا ہے، سارے دا ادب کرتا ہے۔ ایک کون ہے؟ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی، اچھی بولو یار، رضی اللہ تعالی عنہ۔ تو سب پچھلے جمعے استاد محترم کو سنے ہیں بالتفصیل، میں تفصیل اندر نہیں جانا چاہتا۔ صدقے جاواں کون ہے؟ عمر رضی اللہ تعالی عنہ۔ ابو بکر آئے آقا دے مرید بن کے، صدقے جاواں میرے عثمان آئے آقا دے مرید بن کے، حضرت مولا علی آئے آقا دے مرید بن کے، طلحہ تے زبیر آئے آقا دے مرید بن کے، سعد تے سعید آئے آقا دے مرید بن کے، انس تے بلال آئے آقا دے مرید بن کے، اور سلمان تے خبیب تے صدقے جاواں دیگر صحابہ آئے آقا دے مرید بن کے، میرے عمر آئے آقا دے مرید بھی بن کے آئے، مصطفیٰ دی مراد بھی بن کے آئے رضی اللہ تعالی عنہ۔ صدقے جاواں کون ہے عمر؟ عمر جو زمین تے بول دے رب عرش برین تے بول دے، بولیا عمر زمین تے آقا تواڈے گھر نیک بھی آندے نے بد بھی آندے نے، سونیا میرا دل کردا ہے تسی ساڈیاں ماواں تے اپنی ازواج مطہرات نو پردے دا حکم دے دیو۔ تے بولیا میرا فاروق زمین تے آسمان تو میرا رب بولیا۔ آواز آندی اللہ فرماندے نے یا ایھا النبی، اور جتنا مجمع اتنی آواز نہیں آئی، ٹھاٹھا ماردا سمندر ہے میرے سامنے، جنوں قرآن نال صحابہ نال شہداء نال پیارے، ذرا کھلکھلا جاؤ، لہلہا جاؤ۔ آواز آندی ہے بولیا میرا فاروق زمین تے، رب بولیا آسمان تے۔ آواز آندی ہے یا ایھا النبی کل ازواجک، ایک باری پھر یار، ایک باری پھر۔ صدقے جاواں قرآن سن کے تڑ بجایا کر، کھل کھلا جایا کر۔ اوے لوگ دے بازاراں چ نچ دے ٹپ دے ہو ہو کر دے، جلیاں پان دے، چھریاں مار دے، ماتم کر دے، صحابہ نو گالیاں کٹ دے، بکواس کر دے، شرم نہیں کر دے؟ چونیاں والیاں تو نبی دے صحابہ دی شان سن کے سبحان اللہ کہن تو شرم کر جانا ہے، چک جانا ہے۔ آواز آندی ہے یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اب بولیا میرا عمر زمین تے آقا میرا دل کردا ہے جدوں بیت اللہ دا طواف کر لئیے تے مقام ابراہیم تے جا کے دو نفل پڑھ لئیے۔ آواز آندی ہے واتخذوا، ہائے قرآن تینوں پڑھدا ہی مر جا، واتخذوا من مقام ابراہیم مصلی۔ اللہ انہاں سارے دے سینے قرآن دے نور نال منور فرما۔ اللہ انہاں سارے دے سینے قرآن دی خوشبو نال معطر فرما۔ صدقے جاواں ایتاں پڑھدا جاواں، ایتاں نہ مکر۔ آؤ جڑی گل میں سمجھانی چاہنا،
پروانے ہو قرآن دے ہو محرم دی یکم تاریخ ہے تے میرے فاروق شہید ہوئے نے تے 2-3 دن پہلے میرا فاروق رضی اللہ تعالیٰ عنہ مصلی مصطفیٰ تے آ جاندے نے صدقے قربان جاواں تے فجر دا ویلا دے میرے پیارے فاروق رضی اللہ تعالیٰ مصلی مصطفیٰ تے آ جاندے نے اے مصلی جامعہ ابی بکر دا مصلی نہیں اے مصلی تیری چونیاں دی مبارک مسجد دا مصلی نہیں اے مصلی لو شاہی مسجد دا مصلی نہیں اے مصلی کسے عام مسجد دا مصلی نہیں اے او مصلی جدے بارے میری سرکار نے فرمایا آقا فرماتے نے ماں بین بیتی ماں بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ آقا فرماتے نے میری عائشہ دے حجرے تو لے کے میرے منبر تک جنی جگہ اللہ نے جنت دا باغ بنا دیتی ہے میرے فاروق رضی اللہ تعالیٰ جنت دے باغ دے اندر جماعت کرا رہے نے کتھے جنت دے سارے بولو کتھے جنت دے باغ اندر جنت دے باغ اندر اور میرا فاروق شہید ہویا کتھے جنت دے باغ اندر تے میرا فاروق دفن ہویا جنت دے باغ اندر میرے استاد محترم فرمایا کرتے نے لوگو میرے فاروق دی مٹی رب نے جنت وچوں لئی تے جنت وچ ہی دفن ہو گئے او عالم احسان صدقے قربان جاواں تیرے مقدراں تو جنت البقیع سون والیا بقیع الغرقد آرام کرن والیا اللہ نے میرے علامہ احسان رحمت اللہ علیہ دی مٹی جنت وچوں لئی تے جنت وچ چلے گئے اللہ اللہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ جماعت کرا رہے نے تے اے ابو لولو مجوسی فروز جیڑا ہے اے ممبر دے پیچھے چھپے ہے پہلے دائی انہیں ویکھیا میرا فاروق مصلی تے آگے آئے اچانک اپنے خنجر دے نال 6 بار کر دے ایک کر دے دوسرا کر دے تیسرا کر دے چوتھا پنجواں چھٹا بار کر دے میرے پیارے فاروق رضی اللہ تعالیٰ بے ہوش ہو کے زمین تے ڈگ جاتے نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ اگے ہو کے نماز مکمل کر دینے اے ظالم تو پجیا نسیا صحابہ نو زخمی کرتا کرتا بلا کر نے اپنے آپ کو جہنم واصل کر لیا میرے فاروق اعظم حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پکڑیا جاتا ہے قصر خلافت اندر پہنچایا جاتا ہے مدینے دا مشہور حکیم ڈاکٹر بلایا جاتا ہے انہوں بلایا نا میرے عثمان فرماتے نے اور ڈاکٹر صاحب حکیم صاحب جن میں پیسے لگن میں عثمان آذرا تمام صحابہ تشریف فرمانے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑی دعائی پہلائی جاتی ہے اور زخمہ دے رائے باہر نکل جاتی ہے جناب فاروق فرماتے نے لوگو ہون دعائیاں دی لوڑ نہیں ہون تے تواڈیاں دعاواں دی ضرورت ہے اللہ اللہ وقت قریب آ گیا شہادت دا ٹائم قریب آ گیا شہادت دا جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ اپنے بیٹے نو بلاتے ہیں حضرت پتر عبداللہ جانا امی جی عائشہ صدیقہ کھل چلا جا کے میرا سلام کی نال میرا پیغام دیں امی جی عمر رضی اللہ تعالیٰ آخری ٹائم تے آخری تمنائیں جے تسی اپنے حجرے دے اندر رسول اللہ دے نال صلی اللہ علیہ وسلم صدیق دے نال رضی اللہ تعالیٰ اگر تھوڑی جی قبر واسطے جگہ دے دے ہو عمر تواڈا احسان نہیں بھولے گا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے جاتے ہیں جا کے سلام کیتا تے عرض کرتے ہیں امی جی ابو جی نے اے پیغام دیتا ہے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ
تے او احسان میں نہیں بھول سکتی، تیرے باپ دی تے میں انہیں کی نہیں بھول سکتی۔ جدو مدینے دے منافقاں نے میرے تے تہمتاں لا دتیاں، میرے تے جھوٹا الزام لا دیتا، مدینے دے اندر لوگ پریشان نے، تلواراں چل رہی نے، جگاں دے پیر بھی بڑی پریشان نے۔ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان نے، ایک مہینہ گزر گیا وہی نہیں آ رہی، اماں جی فرماتی ہیں میں بخار ہو گیا مینوں، میں منجی رنجی ہو گئی، جگاں دے پیر بھی پریشان نے، مسلمان پریشان نے۔ ایک دن جناب آقا علیہ الصلوۃ والسلام حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بلاتے ہیں، آقا فرماتے ہیں علی تو تے میرا ویر ہے، تو تے میرا بھرا ہے، تو تے میرا پیر ہے، تے ویر ویرا دیاں باواں، پیرا پیرا تے بازو، علی پیاریا تیرا محمد بڑا ہی پریشان ہے صلی اللہ علیہ وسلم۔ علی جی دسنا ما ظنو کا بے عیشا، میری عیشا صدیقہ دے بارے تیرا کی خیال ہے، تیرا کی گمان ہے؟ رضی اللہ تعالیٰ جناب علی فرماتے ہیں آقا گمان تے میرا چنگا ہے، آقا خیال تے میرا چنگا ہے، پر انج کرو نا جڑی ہر ویلے عیشا دے کول رہن والی اماں جی بریرہ انہوں پوچھ لو نا، وہ ہر وقت عیشا دے کول رہن والی ہے، میرے آقا اماں جی بریرہ کو بلاتے ہیں، آقا فرماتے ہیں بریرہ او بیٹی بریرہ دھیے بریرہ دسنا ما ظنو کے بے عیشا، میری عیشا صدیقہ دے بارے تیرا کی گمان ہے؟ اماں جی سیدہ بریرہ دیاں چیخاں نکل گئیاں، سیدہ بریرہ رو کے فرماندیاں نے عرض کر دیاں نے محبوب عیشا بڑی چنگی ہے، عیشا بڑی لاڈلی ہے، عیشا بڑی بولی ہے، عیشا آٹا گنے آٹا کولو بکری کھا جاندی ہے، سونیا عیشا گناہ کیویں کر سکتی ہے؟ بالآخر میرے مصطفیٰ جناب عمر نو بلاتے ہیں، آقا فرماندے نے عمر تینوں تے میں اللہ کولو منگ منگ کے لے آئے، تینوں تے میں رب کولو چولیاں پھیلا پھیلا کے لے آئے، عمر پیاریا تینوں تے میں رب کولو دعاواں کر کر کے لے آئے، ما ظنو کا بے عیشا، سونیا تیرا محمد صلی اللہ علیہ وسلم بڑا پریشان ہے عیشا صدیقہ دے بارے، سونا جواب میرے عمر دا، سونا خطاب میرے عمر دا، واہ قربان جاواں عمر تیری عظمت تو، عمر میں تیری شان تو صدقے جاواں، عمر میں تیری ایمان تو لاکھ بار جان قربان کر دیا، میرے آقا نوردہ کر دینے سونیا اے تے دسو جدا تسی عیشا صدیقہ نال نکاح کیتا اپنی مرضی نال کیتا یا اللہ دی مرضی نال کیتا؟ میرے آقا فرماندے نے عمر پیاریا نکاح تے میں اللہ دی مرضی نال کیتا ہے، تے میرے عمر عرضہ کر دینے سونیا محبوبہ اے کیویں ہو سکدا ہے تسی پاک ہو تواڈے بستر تے آن والی بیوی نہ پاک ہوئے؟ سونیا اے نہیں ہو سکدا، بولیا میرا عمر زمین تے آسمان تو آواز آتی ہے واللولا، وہاں قرآن سن کے ہم تڑپ جائیں، بولیا عمر زمین تے آسمان تو رب بولیا آواز آتی ہے واللولا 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 سمعتم قلتم ما يكون لنا أن نتكلم بهذا، سارے بولو یار سارے بولو، اور جنہوں ماں نال پیار ذرا گج کے بولو، اور جڑا اس ماں دا پتر ہے پھر بولو، بولیا قرآن عمر بولیا زمین تے آسمان تیرا بولیا کیویں؟ فرمایا واللولا، اللہ میرے وکیل صحابہ قاری عبدالعزیز صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر ٹھنڈی فرما، قاری صاحب پڑھیا کرتے سن نا واللولا واللولا سمعتم قلتم ما يكون لنا أن نتكلم بهذا بهذا سبحان
سبحانک، شہادت دی انگلی چکو نا آسمان وال کرو، کہو سبحانک، گونج پہلے ذرا سبحانک سبحانک ولولا سمعتم قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بہتان عظیم۔ اللہ تو آڈے ساریاں دیاں دلی تمناواں پوریاں فرمائے، اللہ انہاں ساریاں دیاں چولیاں اپنی رحمت نال بھرپور فرما۔ صدقے جاواں بولے عمر زمین تے آسمان تے رب نے کیا بہتان ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے پتر عبداللہ جا جا کے اپنے باپ نو دس دے، ایسا نے جگہ دے دیتی ہے۔ رضی اللہ تعالیٰ عنہ جناب فاروق اعظم دے کول حضرت عبداللہ تشریف لے آئے، آندے نے ابو جی امی جی نے جگہ دے دیتی ہے۔ زخمی حالت اندر سر سجدے سٹیا، گل مک گئی میری، قصہ مک گیا، سجدے وچ سر سٹیا، صدقے قربان جاواں تے بول کے آندے نے الحمدللہ الحمدللہ، اللہ تیرا شکر ہے، اللہ تیرا احسان ہے، اللہ تیرا انعام ہے۔ آخری وقت تو اپنی رحمت دے نال اپنے فضلاں دے نال مینوں قبر واسطے جگہ بھی اپنے نبی دے نال دے دیتی ہے۔ رضی اللہ تعالیٰ جناب عمر گلاں کر رہے ہیں کہ 22.5 لاکھ مربع میل دے حکمران گلاں کردے کردے گفتگو کردے اپنے مال کے حقیقی نو جا ملے۔ آکھو انا للہ انا للہ و انا الیہ راجعون۔ آواز آندی اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اگلا انشاءاللہ خطبہ جمعہ استاد محترم حافظ القرآن والحدیث قاری محمد اکبر اسد صاحب حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی بالتفصیل شہادت بیان فرمان کے اللہ منو توانو کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ میں استاد محترم نو خطبہ جمعہ کی پڑھا سکنا، استادان سامنے سبق سنایا ہے، اللہ منو توانو اپنی رحمت دنال کتاب و سنت مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ استاد محترم نے ایک حکم مینوں فرما دیتا ہے تے پورا کر دیا بھائی۔